آج سب پڑھ سکتے ہیں مل کے پڑھیے مار چھڈیا میں مسکین سا کسے قبولے آنا دسا کی مینو میرے ہر ایک یار چھڈیا ابو حسیداں دا مل کے میں پیا جدو ہر ایک نے گلکار چھڈیا سجن سد کے حضور دیار تو میں اکو نظر ماری پھڑ کے تار چھڈیا جی میں تھا کیا کچھ بھی نہیں کچھ ہاں تے صحیح پر کچھ بھی نہیں میں کچھ بھی نہیں میرا کچھ بھی نہیں کچھ ہاں تے صحیح پر کچھ بھی نہیں پر خوب نبھایا سائیاں نے میں جو منگیا میں او پایا میری چوری پایا سائیاں نے اس گھر نو جارے کون دیا جس گھر نو وسایا سائیاں نے جی یوسف دی لے خاندیاں کرے گلاں کدے کدے گلاں شاہ منصور دیاں کدے شمس تبریز تے طرز کرنے کدے کرے گلاں کوہ طور دیاں تینوں اپنے آپ دی خبر کوئی نہیں بیٹھا کرنے گلاں دور دور دیاں سجن دا
رب نو جے راضی کرنا ہے پھر گلا کریا کر میرے حضور دی راضی میں تا کیا مجھے کیا کرنا دی راضی میں تا کیا مجھے کیا کرنا دی راضی میں تا کیا مجھے کیا کرنا فقیران دے لین والا مدے منہ ڈگدا اے کدے بچدا ہی نہیں آڈا نال فقیران دے لین والا مدے منہ ڈگدا اے کدے بچدا ہی نہیں چوٹا کنا وی چادر چلا کھوے او چوٹا کنا وی چادر چلا کھوے میرے آقا دی نظر چ جچدا ہی نہیں نا مقبول پیند استاد بربر فرق جان دے ہیرے تے کچ دا ہی نہیں کتے پاک میرے ہزار سجن اٹا کدے فقیر دا کٹدا نہیں جی میں تا کیا